ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھید خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، سیانے آہندے بھئی جتھے کوڑ کوڑ، اوتھے گھڑیاں دا پانی وی سک جاندا ہے۔ جنانی بندہ 24 گھنٹے گھر دے وچ تھوڑی تھوڑی گل توں لڑائی جھگڑا تے بالاں دے کول بیٹھیاں لڑنا جھگڑنا، اوہ بالاں تے کی اثر پاؤنا ہے؟ تے ایہہ جدوں بندہ نکاح کردا، اودوں آہندا ہے، "قبول ہے، قبول ہے۔" اودوں دل دی آواز ہوندی، اودوں دماغ نال وی سوچنا چاہیدا تے دل دماغ دوواں نال قبول کرنا چاہیدا۔ ہور ایہہ کوئی مولوی نے نہیں دسنا ہوندا بھئی تہانوں خوبیاں تے خامیاں دے نال ایہہ قبول ہے۔ بھئی مڑ کل نوں لو جی سوندی گھنا ہے، گھنا چر پیکیاں تے رہندی ہے، لو جی گھر چ لڑدی ہے۔ ایہہ گلاں تہانوں پہلے سوچنیاں چاہیدیاں تے انہاں خوبیاں خامیاں دے نال تسی قبول کیتا ہوندا ہے۔ تے ایہہ نہ کیتا بھئی اوہ گھر دے وچ بندہ آوے تے اوہ 24 گھنٹے دی کوڑ کوڑ تے کاں کاں ہووے، باہروں بندہ ہلیا جلیا کم دا ہوندا ہے تے اگوں اوہ جنانی سر بنھ تے پئی ہوندی ہے تے اوہ آہدا لڑائی جھگڑا شروع ہو گیا۔ اوہ بالاں دے کول لڑدیاں جھگڑدیاں، ہک دوجے دے جنڈے پٹدیاں، اوہ بالاں تے کی اثر پوندا ہوسی؟ تے ایویں نہ کرو، ایہہ کوئی 4 گھنٹے دا سفر نہیں، ایہہ پوری زندگی دا سفر ہے۔ تے ایہہ پوری زندگی واسطے تسی رل مل تے چلنا ہے آپس دے وچ۔ ایہہ گھر اجاڑن والے تے طلاقاں تیکر گل اپڑاون والے، ایہہ رشتے داراں دے وچ ہی لوک ہوندے نیں تے شیطانگیاں کردے نیں۔ کوئی برادری چ ہوندے نیں، کوئی گھراں چ ہوندے نیں، کوئی تعلق والیاں چ ہوندے نیں۔ تے انہاں دے پچھے لگ کے تے بندہ گھر آدے اجاڑ بہندا ہے۔ تے جے بندہ باہروں آوے تے اوہنوں بسم اللہ کرے جنانی، اوہنوں آکھے بھئی آ ہتھ منہ دھو تے آ بہہ تے روٹی کھا تے مڑ اوہندے نال جا کے کوئی دکھ سکھ کرے۔ ایہہ نہ ہووے بھئی جلے کوئی ویلے کو ویلے کوئی جنانی نوں کوئی وادھا گھاٹا بندے نال کیتا ہے، کوئی اچی بول لیا ہے، تے اوہ چاہیدا ہے بندے نوں وی درگزر کرنا تے صبر کرنا۔ تے جے بندے کولوں کوئی ہو گئی ہے تے اوہ جنانی نوں چاہیدا ہے صبر کرنا۔ اللہ پاک درگزر کرن والے تے صبر کرن والے دے نال ہوندا ہے۔ اوہ کوئی جنانی سی تے نال گواڈھیاں لے گئی، گئی تے اگاں اک جنانی اوہ منجی تے پئی ہوئی، اوہ لت ہوندی بدھی۔ اوہندے کول اوہنے پچھیا بھئی ہانی بھیڑیے، تینوں کی ہویا، لت بدھی ہوئی؟ اوہنے آکھیا گل نہ ہلا۔ بھئی کل بھرا تیرا آیا ہے تے اوہ ہلیا جلیا باہروں تے اوس آؤندیاں پچھیا بھئی روٹی کدے، مینوں بڑی بھکھ لگی ہوئی ہے۔ میں آکھیا بھئی روٹی، اوہ لت ایویں میں سدھی کیتی ہے، ایویں میں نم دے تھلے پئی ہے منجی تے، تے میں لت سدھی کیتی بھئی ایہہ اوہ ٹوکرے دے تھلے پئی ہوئی ہے۔ اوہنے پروں ڈنڈا چایا تے اوہنے میری لت بھن سٹی۔ ہن توں دس بھئی دانی مینی سوانی ہے، بھئی ایہندے چ کوئی لت بھنن والی گل آئی؟